میرے دوستو ماواں دیاں بددعاواں نہ لیا کرو، انہاں ماواں دیاں خدمتاں کریا کرو۔ رب کبریا دی قسم ہے 70 ولی ایک پاسے دعا کرن، تیری کلی اما بڑھری اما ایک پاسے دعا کرے، اللہ 17 ولیاں نالو تیری بڑھری ماں دی دعا پہلے قبول کر لیندے نے۔ جرائج نو سمجھ آ جاندی ہے میرے کو بڑی غلطی ہو گئی ہے، میں ماں نو جواب نہیں دیتا، عبادت چ لگیا رہا ہاں۔ آقا فرماندے نے او تسی نماز پڑھدے ہو وہ نفلی تے تہاڈی ماں آواز دے اپنی نفلی نماز توڑ کے ماں دا جواب دیا کر۔ فرمایا اس بچے نو لے کے آؤ، ماں کو معافی منگی، بچے دے سر تے جریج ولی نے ہاتھ رکھیا ہے، او بچیا دس تیرا باپ کیڑا ہے؟ تے بچہ بول کے آندا ہے جناب تسی باپ نہیں، میرا باپ تے جنگل چ بکریاں چارن گیا ہے۔ نبی یوسف تے الزام آیا دودھ پیندا بچہ بول پیا، ایتھے الزام آیا بی بی مریم نے، انہاں اشارہ کیتا تے قوم والے آندے نے کیف نکلم من کان فی المہد صبیا، اے بچے کیویں کلام کردے نے، سانو بیوقوف بنانی ہے مریم، کدی دودھ پیندیاں بچیاں وی کلاماں کیتیاں نے۔ عرشاں تو آواز آوندی ہے میرے عیسیٰ دودھ پاچ پیوی، پہلو اپنی ماں دی پاک دامنی دی گواہی تے دے لے۔ حضرت عیسیٰ نے منہ پیچھے کیتا ہے، پتہ کیا ہم نے قال انی عبداللہ، یہ نہیں کیا کہ میں اللہ کا بیٹا ہوں، یہ نہیں آکھیا کہ کیا میں اللہ کا، بولیے بولیے، اللہ کا بندہ ہوں۔ قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا۔ فرمایا میں اللہ دا بندہ ہاں تے اللہ نے مینوں ماں دے پیٹ چ انجیل سکھا کے بھیجی تھی۔ سبحان اللہ، تے میں نبی بھی ہاں۔ جدو اللہ نے کیا سی عیسیٰ بول، ماں کی صفائی پیش کرتے حضرت عیسیٰ جی ادھر کنے دن سن، ایک دن یا دو دوسرے دن دے سن، اللہ نے نبی عیسیٰ نو ماں دے پیٹ چ نبوت عطا کر دی تھی۔ سبحان اللہ، تے پھر کلام کیتی میں اللہ دا بندہ ہاں، اللہ نے مینوں انجیل بھی سکھائی ہے، مینوں نبوت بھی عطا کیتی ہے، تے میں وجعلنی مبارکن، میں بابرکت بن کے آیا، اللہ نے میرے وجود نو بابرکت بنایا۔ سن پتہ ہے نبی عیسیٰ علیہ السلام کو اللہ نے کتنے معجزات عطا کیے۔ تفسیر معالم تنزیل کی لکھیا ہے حضرت عیسیٰ علیہ السلام نا جڑا کوڑ زدہ بندہ ہوتا سی نا، انہیں جسم کا ہاتھ پھیرتے سن، اللہ پھول پیری کوڑ تو شفا عطا کر دیں۔ کنے کو بندیاں نو 50,000 بندے نو ایک دن چ حضرت عیسیٰ اپنا ہاتھ پھیر کے کوڑ دی بیماری کو شفا یاب کر۔ ذرا غور کیجیے، قبر تے جاندے سن، بلکہ اسرا مٹی دا بنا کے نا ایک جانور تو دے پھونک مارتے سن، پرندہ مٹی دا بنا کے وہ دے نبی عیسیٰ نے پھونک مارنی، انہیں اڑنا شروع کر دیا۔ اللہ پاک نے نبی عیسیٰ نے معجزات عطا کیتے۔ سبحان اللہ، اے ذرا غور کیجئے، بی بی مریم تے نال کی آندے نے وَبَرًّا بِوَالِدَتِي، نبی عیسیٰ نے اللہ نے منو وصیت کیتی ہے میں نماز بھی پڑھنی ہے تے زکات بھی، بولے اجے ہن جیڑا عیسائی نماز نہیں پڑھدا او دا حضرت عیسیٰ دے نال کوئی تعلق نہیں، جیڑا عیسائی زکات نہیں دیندا، یہ مطلب ہے نبی عیسیٰ دی شریعت دے اندر نماز بھی سی،
زکات بھی سی وَبَرًّا بِوَالِدَتِي حضرت عیسیٰ اپنی ماں نال نیکی کرن والے قرآن وَلَمْ يَجْعَلْنِي جَبَّارًا شَقِيًّا تے سخت نہیں سن نبی عیسیٰ نرم بڑے سن سختی نہیں سن کر دے آئیے بی بی مریم دا واقعہ اس تو اگے چلا حضرت اماں جی ختیجۃ الکبریٰ رضی اللہ تعالی بولیا جے رضی اللہ تعالی عنہا اماں جی ختیجہ وہ عورت ہے کہ عرب کے اندر سب تو مالدار اگر بی بی سی تو حضرت ختیجۃ الکبریٰ سے رضی اللہ تعالی عنہا اور قریش کے عرب کے بڑے بڑے چودھری چاہتے سن کہ حضرت ختیجہ کا ساڈا نکاح ہو حضرت اماں جی ختیجہ دا اس تو پہلے 2 نکاح ہو چکے سن اور دونوں خاوند فوت ہو گئے اماں جی دا مال لے کے نا نبی علیہ السلام تجارت واسطے شام دی منڈی چ جاندے نے میرے پیغمبر دی ایمانداری سچائی ویکھ کے اپنے مال دے اندر برکات ویکھ کے اماں ختیجہ انیاں متاثر ہوئیاں انہاں نے پیغام نکاح نبی علیہ السلام نے بھیج دیتا اماں ختیجہ دی عمر 40 سال ہے میرے پیغمبر دی عمر 25 سال ہے آقا علیہ السلام فرماندے نے ختیجہ دے نال نکاح دا وقت آیا ہے فرمایا ختیجہ تیرا میرا نکاح جڑا ہے ہو سکتا ہے توڑ تک نہ چڑھے فرمایا کیوں اللہ دے رسول فرمایا اس واسطے تیرے کو دولت بڑی ہے میں تیرا پیسہ اللہ دے راہ چ خرچ کراں گا تو میرے نال لڑے گی عورتاں نوں طبی طور تے پیسے دا بڑا پیار ہوندا ہے کنی کو دولت سی بی بی ختیجہ الکبریٰ دے خیمیاں دیاں رسیاں بھی ساریاں سونے دیاں سن ذرا غور کیجیے آقا فرماندے نے ختیجہ تیرا میرا نباہ نہیں ہوئے گا کیوں اللہ رسول میں تیرا مال خرچ کراں گا تو میرے نال لڑے گی اماں جی فرماندیاں نے سونیا جدن تھانوں پیغام نکاح بھیجیا سی اپنا آپ تے مال تھوڑے ناویں لا کے بھیجیا سی مال بھی تھوڑا ختیجہ بھی تھوڑی اور میں اماں ختیجہ نے نا لونڈیاں رکھیاں کام کرن واسطے نوکرانیاں رکھیاں جدن آقا دے نکاح چاہیاں ساریاں لونڈیاں آزاد کر دیتیاں نوکرانیاں بھی چھڑ دیتیاں سارے نو چھٹی کرا دیتی فرمایا کیوں پیغمبر دا کھانا ختیجہ خود پکا کے محمد نو کھوائے پھر نبی علیہ السلام چول چنا پھوکا مار دے ہوندے سن تے اماں ختیجہ روٹی پکا دی ہوندی سبحان تے پتہ جدو پہلی وحی آئی او غارے حرا مکے تو کنا بار اماں ختیجہ نے گھروں کھانا پکانا تے لے کے نا تے غارے حرا دے اندر نبی علیہ السلام دے پیچھے جا سبحان اللہ تے ایک دن نا اماں ختیجہ کھانا لے کے آ رہی نے تے آسمان تو جبریل آ گئے عرش دے رب نو جلال آ گیا فرمایا جبریل جا جا کے ختیجہ نو میرا سلام دے دے جبریل آندے نے ختیجہ نو اللہ دا سلام دیندے نے تے نال کی آندے نے سونیا ختیجہ نو میری طرفوں بھی سلام پیش کریا جے اللہ پاک فرماندے نے تو میرے محبوب دی خدمت گزار بیوی ہے اسی جنت دے اندر ایک موتی دا خیمہ تیرے واسطے تیار کر دیتا ہے ذرا غور کیجیے اس خیمے چ شور بھی نہیں ہوئے گا اس خیمے چ غم بھی نہیں ہوئے گا پھر جیڑے دلاسے جیڑا ساتھ اماں ختیجہ نے میرے محبوب کا دیتا ہے کسی بیوی نہیں دیتا آپ کی زندگی چاپ نے پہلے نمبر تے تجھی بیوی کی نہیں نبی علیہ السلام نے جدوں پتھر پہندے اور اولاد بھی اللہ نے نا ختیجہ چو دیتی 2 بیٹے 4 بیٹیاں باقی ایک بیوی جو بیٹا ہویا ابراہیم ماریا قبطیہ جو باقی کسی عورت جو اللہ نے نبی نو اولاد نہیں دیتی یعنی ختیجہ دی وجہ تو مال بھی دیتا اولاد بھی دیتی پتر بھی دیتے تیاں بھی دیتیاں سبحان اللہ
تے نبی علیہ السلام نے جدو مشرکین مکہ مار دے سن نا روڑے مارنے زخمی ہونا تے آپ کدھر ہوندے سن اپنے گھر تے اما ختیجہ تیری قبر تے اللہ کروڑا رحمتہ نازل فرما پیغمبر نو زخماں نہ چور ویکھنا اپنے سر دی چادر نو جلانا او دی سوال نبی دے زخماں چ رکھنی تے نال کی کہنا کلا واللہ لا یخزیک اللہ ابدا انک لتصل الرحیم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضعیف وتعین علی نوائب الحق میرے محبوبہ اللہ دی قسم اللہ تھانو کبھی ضائع نہیں کرے گا اللہ اللہ تسی صلہ رحمیاں کرن والے کما کے لوکاں نو کھوان والے اللہ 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 سونیا محبوبہ تسی غریباں دی مدد کرن والے تسی مہمان نوازیاں کرن والے لوکاں دے بوجھ اٹھان والے سونیا جی دے اندر خوبیاں ہون اللہ اونا بندیاں نو کدی ضائع کردا ہی نہیں نبی علیہ السلام فرماندے نے ختیجہ مجھے حوصلہ دیندی میں پھر دلیر ہوندا پھر مکے دے بازار چ نکل پئی پھر اللہ کی توحید کا اعلان کرتا پھر لوگ مار دے پھر زخمی ہوتا پھر اپنے گھر والا نبی علیہ السلام پوری زندگی ختیجہ نے نہیں بولے ماں پڑھ رہے تھے اما جی عائشہ فرما دیا نے وہ تسی کی ہو بکریاں والی کا ذکر کرتے رہتے ہو نبی علیہ السلام کو نا غصہ آیا ماں عائشہ نے اس گل سے آپ کی آنکھاں کھول پئی فرمایا عائشہ پورا مکہ میری تردید کر رہا سی کلی ختیجہ میری تصدیق کر رہی سی جدو منو کسے نہیں منیا ادو ختیجہ نہیں ہائے تے عورتاں دے وچوں سب تو پہلے اما ختیجہ نے منیا تے مرداں دے وچوں سب تو پہلے صدیق نے منیا رضی اللہ تعالی عنہ تھانو پتہ ہے جدو بلال کو آزاد کران دا وقت آیا ادو کون آیا ہائے صدیق نے بلال نو مار پیندی ویکھی اکھاں چو آنسو پیغمبر کو آئے آقا بلال نو مار پہ رہی فرمایا صدیق جاؤ بلال نو کہو ہدولی کہہ لیا فرمایا بلال تیرے آقا دا پیغام ہے ہدولی کہہ لیا بلال آدھے صدیق جا کے میرے آقا نو پیغام دے تے اونچی کہہ دی عادت نہیں چھپانی کون کہی دیو کہ ہولی کہہ رہا کر یہ نہیں ہونا فرمایا اللہ رسول امیہ بلال کو بڑا مار فرمایا انہوں پوچھو کنے پیسے لائے گا امیہ کہندہ ابو بکر تیرے کو اداس نامی غلام ہے وہ غلام منو دے دے تے نال 1 کلو سونا دے تے تیرا میرا سودا پکے ابو بکر آندے نے ٹھیک ہے امیہ ایک گل سن کے ہنس پیا آندا ابو بکر میں سنیا سی تو عقل مانتے بڑا ہے کھریاں دے سودے کھوٹیاں نہ کرن دے ہیں ابو بکر آندے نے امیہ تینوں کی پتہ ہے بلال دی عظمت کی ہے میرے ابو بکر سودا کر کے گھر آ جاندے نے حضرت اما جی ختیجہ الکبریٰ میرے پیغمبر کو بیٹھیاں نے آقا فرماندے نے بلال دا سودا کر آیا ابو بکر جی اللہ دے رسول میں سودا کر آیا ہاں جدو اینی گل کہی سودا کیویں کر کے آیا ہے میں اپنا غلام اداس دینا ہے تے نال 1 کلو سونا دینا ہے ابو بکر دے بھی حالات ادوں بڑے ماڑے سن سونیا محبوبہ غلام تے دے دیاں گا پر کلو سونا کتھوں دیاں اما جی ختیجہ نے سنیا تے فرماندیاں نے ابو بکر اپنے سودے تے پکا رہی غلام تو دے دے کلو سونا میں دے دینی ذرا غور کرو نا اما ختیجہ کی یقینیاں قربانی پوری زندگی میرے پیغمبر نے 13 بیویاں کی تھیں لیکن ختیجہ ہی کر دے ٹر گئے 25-26 سال دار صاحب گزارے 25-26 اور اتنی عقل مند دلا بی بی کائنات کوئی نہیں
اور میں اج پڑھ رہا سا حضرت خدیجۃ الکبریٰ دے موضوع تے کتاب لکھی ہے مولانا عبد المالک مجاہد صاحب، پوری زندگی اتنی مالدار عورت کے ہونے کے باوجود کبھی پیغمبر دی آنکھ جاگ پا کے کر دی بیویوں اپنے خامن کے سامنے کھلو کے اچھی اچھی بولنے والی ہو، اما خدیجہ دی سیرت پر تے غور کرو، ہائے ہائے کبھی اچھی نہیں بولی، 36 سال کے عرصے کبھی خدیجہ نے پیغمبر نہ بدتمیزی نہیں کی، ہائے ہائے یہ اما خدیجہ رضی اللہ تعالی عنہا، میرے پیغمبر دے نکاح سب تو پہلے خدیجہ فوت ہوئی پھر اس تو بعد ایک دوجی عورت نبی دے نکاح چاہیے دا نام ہے حضرت سودا بنت زما، نبی دے نکاح پھرے آئی، تیسرے نمبر تے میرے پیغمبر دے نکاح چاہیے ہائے کون؟ حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا۔ آقا ایک دن بیٹھے نے، ابو بکر میرا دل کرتا ہے کہ عائشہ کا رشتہ تو مینوں دے، اج نبی نے زبان چو گل کہی عرش دے رب نو جلال آیا، ایک رومال کے اندر تصویر لا کے جبریل آیا، ہائے ہائے جبریل تصویر رومال میں فی ثلاثۃ لیال 3 راتاں، آقا فرماندے نے عائشہ 3 دن جبریل تیری تصویر میرے رومال دے اندر لپیٹ کے لے آندا رہا، میں رومال کھولنا سا او تو ہلی سے تے نال آندا سی ہاذہی زوجتک فی الدنیا والآخرہ، سونیا تیری عائشہ دنیا چ بھی بیوی ہے تے آخرت چ بھی، 3 دن جبریل آندا رہا، میرے آقا فرماندے جبریل نے تو کیا نا عائشہ تیری دنیا چ بھی بیوی ہے تے آخرت چ بھی بیوی، آقا فرماندے نے زوجتی عائشہ تو فی زوجتی، فرمایا زوجتی عائشہ تو فی الجنہ، فرمایا لوگو عائشہ جیڑی ہے یہ جنت دے اندر بھی میری بیوی ہوئے گی، سبحان اللہ سبحان اللہ، جنت بھی نبی دی بیوی تے دنیا تے آخرت بھی نبی دی بیوی، ہن جنہ انتخاب رب نے کیتا ہے ظالماں نو گالاں کڈنا، تیری میری بیٹی دا رشتہ کو نائی کرے، موچی کرے، ایم پی اے کرے، ایم این اے کرے، چودھری کرے، نمبردار کرے، ڈیرے دار کرے، کوئی بہت بڑا افسر کرے، لیکن وہ تیری بیٹی بڑی مقدرہ والی ہے تے جدی بیٹی دا رشتہ عرش والا خدا خود کرے انہوں گالیاں دینا، بولیے عائشہ تیری عظمت تو بھی جگوا، آقا فرماندے نے عائشہ نو عورتاں تے ایویں فضیلت ہے جویں شریف نو سارے کھانے تے فضیلت، شریف سمجھ گوشت دا شوربا ہے وچ ٹکڑے کٹ کے سٹی دینے نا تو ٹکڑیاں نو کچھ دیر رہن دیو تو پھر وچ شوربے وچ گل جاندے نے، اینو شریف کیا جاتا ہے، سبحان اللہ۔ اما جی عائشہ بیٹھیاں نے چاہدیاں نے اللہ کے رسول میرے واسطے کوئی دعا ہی کر دیو، آقا نے ہاتھ چکے ہیں، اللہ میری عائشہ دے اگلے پچھلے سارے گناہ معاف کر دے، ظاہر بھی پوشیدہ بھی گناہ معاف کر دے۔ اما جی عائشہ نے جدو دعا سنی تے خوشی دے نال اپنا سر جیڑا ہے میرے پیغمبر دی گوچ رکھ دیندیاں نے، آقا علیہ السلام کہندے نے عائشہ ہن تو راضی ہو گئی ہے، میں تیرے واسطے دعا کیتی ہے، اما جی فرماندیاں نے سونیا محبوبہ میں راضی کیوں نہ ہوواں جنوں اللہ پاک نے پوری کائنات دا سردار ہی دے چھڈیا ہے، اور دعاواں تسی کرو تے میں راضی نہ ہوواں۔ اگلی گل سن لو، آقا فرماندے نے عائشہ جیڑی دعا میں تیرے واسطے تیرے قائم تے کیتی ہے میں یہی دعا اپنی امت دے ہر فرد واسطے بھی کرنا وا۔ تھانوں پتہ ہے ایک سفر دا واقعہ ہے، میں آخری گل کراں حضرت فاطمہ الزہرا دا تذکرہ کراں، سفر دا واقعہ ہے، میرے پیغمبر علیہ السلام دی پیاری بیوی
میری ماں حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا سفر دے اندر میرے پیغمبر دے نال نے رستے دے اندر ایک خیمہ لگا ہے جگہ دے پیر نے اما عائشہ دی گود دے اندر سر رکھیا ایک ہار سونے دا لیا حضرت اسماء بنت ابی بکر دے کولو اپنی پین دے کولو ہدارا لین والا کے ہار گئیاں سفر دے اندر جانا سی سونے دا ہار اسماء دے کولو للیا وہ ہار گم ہو گیا صحابہ لب دے نے لب دا نہیں ادھروں نماز دا ٹائم جان دیا اللہ اللہ پانی بھی کوئی نہیں تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام سر رکھ کے اما عائشہ دی گود چ ستے نے صحابہ نے آن کے ابو بکر نو کیا ابو بکر یار ہار بھی نہیں لبدا پیا تے پانی بھی کوئی نہیں ہن کی کرنا چاہیے ابو بکر نو غصہ آیا تے آن کے نا ابو بکر نے ماں عائشہ دی وکھی دے وچ ہوج ماری تے جدوں تو نبی دے نال ہونی ہے تو پریشان کر دینی ہے تیرا ہار ہی گواچیا رہندا ہے ادھروں نماز جان رہی ہے ادھروں صدیق نے ہوج ماری عرش تے رب نو جلال آ گیا فرمایا پاویں تو باپ ابو بکر ہے پر عائشہ نو ہوج مارنی مینوں چنگی نہیں لگی اما جی عائشہ فرماندی ہے مینوں تکلیف تو ہوئی لیکن میں ہلی نہ کتے اللہ دے رسول دی نیندر ہی خراب نہ ہو جائے ادھروں ہوج لگی آسمان تو قرآن آیا میرے محبوب جی عائشہ واسطے پریشانی آتی ہے تو امت واسطے آسانی آتی ہے اج تو بعد میں تیمم تیری امت نو دے چھڑیا اگر پانی نہیں ملتا اگر بندے تے فرضی غسل بھی ہے پھر بھی تھی تیمم کر لو نماز پڑھ لو قبول میں کر لوں گا مٹی کا ہاتھ مارو ایسا دو ہاتھوں سے مارو ادھر منہ سے مارو تیمم ہو گیا کتنی آسانی آقا فرماتے ہیں عائشہ تیرے تے پریشانی ہوتی ہے میری امت واسطے آسانی پیدا ہو جائے اوے تیمم تے اترن دا سبب بھی ماں عائشہ بنی کہ جدو منافقین مدینہ نے ماں عائشہ تے الزام لایا ہائے دیکھ لو نبی جرائج کی واری آئی دودھ پیندا بچہ بولے نبی یوسف کی واری آئی دودھ پیندا بچہ بولے بی بی مریم کی واری آئی دودھ پیندا بچہ بولے جدو میری تیری ماں عائشہ دی طہارت کی واری آئی عرش تو رب سچا بولے پھر اللہ نے قرآن دیا کنیا آیتاں نازل کی تھیں 18 سورہ نور ہی نازل کر دیتا ہن میرے کو ٹائم نہیں ٹائم اینڈ تے نہیں تو میں آیتاں پڑھ کے سنا سبحانک ھذا بہتان عمر تیرا میری عائشہ دے بارے کی خیال سونیا تہاڈا نکاح کنے کیتا اللہ نے سونیا کدی نہیں ہوندا تسی پاک ہو بیوی نپاک ہو دوجی گل جس رب نے تیرے بدن تے گندی مکھی نہیں بہن دیتی ہو تیرے بستر تے گندی عورت کیویں ہون دے گا سبحانک ھذا بہتان عظیم حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا 2200 احادیث دیا حافظ نے جیڑا مسئلہ صحابہ نے پھسدا سی اما عائشہ دے کول ہونے سا ماں جی عائشہ نبی دی حدیث سنا دی ساڈا مسئلہ حل ہو جاندا نبی دے جننے تنہائی دے مسائل نے پابندی لائی شریعت سے کوئی عورت اپنی خامن دی تنہائی بیان نہ کرے کوئی مرد اپنی بیوی دی تنہائی بیان نہ کرے شریعت نے پابندی لگائی ہے گناہ لیکن میرے پیغمبر نے نبی دی میرے اما عائشہ نے نبی دی جلوت بھی بیان کی تھی نبی دی خلوت بھی بیان کی تھی کیوں پتہ نبی دا جلوت بھی دین ہے نبی دی خلوت بھی دین جڑے خلوت دے مسائل نے نا انہاں ساری دی احادیث دی راوی اما عائشہ نبی علیہ السلام غسل کیویں کردے سن میں تے اللہ دے رسول درمیان چ ٹپ پیا ہوندا ہی دوویں جنے مل کے غسل کرنے سن خاوند تے بیوی دوویں جنے اکٹھے غسل کر سکدے نے راوی کون ماں جی عائشہ عورت دے قریب خاوند جائے کیڑی دعا پڑھے راوی ماں عائشہ میں کیڑے کیڑے مسائل امی عائشہ تو بیان کروں اس واسطے محدثہ فقیہہ قاریہ راکعہ ساجدہ محدثہ حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی اما جی آسیہ فرعون دی بیوی کلمہ پڑھ لے فرعون اندہ کلمہ چھڑ دے
آسیہ نرم بڑی سی تے فرعون جڑا سی سخت بڑا سی. ہن خاون اگر نرم ہوئے تے بیوی گرم ہوئے گزارا ہو جاتا نا. وہ بولتے نہیں جی خاون بھی گرم تے بیوی بھی گرم, جتھے تارا گرم ہو تے تھا ہی ہونا. ایک دعا چو ایک بندے نو تے نرم ہونا چاہیے. اما جی آسیہ نرم بڑی ہے. فرعون آندا ہے آسیہ تینوں کی نیر وج گیا ہے, ایوے محلات نے چہل پہلے نوکر چاکر نے شہانہ لباس تینوں کی نیر وج گیا ہے. بی بی آسیہ آندیاں نے فرعون میں تیرے محلات نو کی کراں جنہاں دے وچوں اللہ دی توحید دی آواز ہی نہیں آوندی. اس ظالم نے بی بی مریم دے جسم چ کل ٹھوک دیتے, کپڑے اتار کے انہوں تپے لٹا دیتا ہے, جسم چ کل ٹھوک دیتے نے. یہ شہانہ زندگی بسر کرنے والی فرعون دیاں خدمتاں کرنے والی انتہائی نیک عورت سی. انہیں کدی کفر دے دور دے اندر بھی اللہ دی ذات نہ شرک نہیں سی کیتا. حضرت موسیٰ نو پالن والی بھی بی بی آسیہ نے. سبحان اللہ. اے تین بیبیاں نے. حضرت اماں جی ختیجۃ الکبریٰ نے میرے پیغمبر علیہ السلام دا ساتھ دیتا ہے. انہاں وقتاں جدوں میرے نبی غریب بڑے سن, حضرت مریم نے بھی ایک نبی نو پالیا جدا نا عیسیٰ. حضرت موسیٰ نو بی بی آسیہ نے پالیا. شروع دے اتوں ہی وہ صندوق فرعون دے محلات دے نال آن کے ٹکرایا. اس بچے نو رکھ لیا. یہ دی کفالت نبی موسیٰ دی بی بی آسیہ نے کیتی ہے. کلمہ پڑھ لیا. اس ظالم نے کل ٹھوک دیتے نے. قرآن کہندا ہے وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ وَنَجِّنِي مِنْ فِرْعَوْنَ وَعَمَلِهِ وَنَجِّنِي مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ. آسمان والتے آنے پتہ کیا دیئے اللہ ہن اخیر ہو گئی ہے. اللہ محل بنانا ہی تے اپنے کول ہی بنائی. اتو آواز ہوندی ہے آسیہ تیری زبان نالو الفاظ جدا نہیں ہوئے, محل تے میں پہلے ہی بنا چھڑے. قیامت دا دن ہوئے گا انہوں شہانہ لباس پہنا کے بی بی آسیہ نو فرشتے وی وی آئی پی پروٹوکول دے کے انہوں جنت دی طرف لے جا رہے ہونگے. دوسرے پاسے دو بیویاں نے, ایک نبی نوح دی بیوی ہے تے ایک لوط دی بیوی ہے. انہاں نو سنگلا چ جگڑے ہے, فرشتے انہاں نو جہنم نو لے کے جا رہے نے. یہ اللہ دیاں تقسیماں نے. لوگو فرعون دی بیوی قیامت دے دن جنت چ جائے گی, نبی نوح تے لوط دیاں بیویاں قیامت نو جہنم چ جان گی. حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا, ذرا غور کیجئے فاطمہ کون ہے جنہیں بارے چاکا نے فرمایا سی فاطمہ بذات منی فمن اغضبها فقد اغضبنی. اور فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے, جنہیں اینو ناراض کیتا ہے انہیں منو محمد نو ناراض کیتا ہے. اللہ اگر میں پڑھ رہا سا فاطمہ دی عظمت تے نا جنیاں حدیثاں نے انہاں دی راوی اماں جی عائشہ ہے. ایک دن نا آخری بات سن لو میں بات مکاواں. حضرت علی نے فاطمہ میں ابو جہل دی بیٹی نے نا شادی کرنا چاہتا. فاطمہ ناراض ہو کے آ گئیاں. اگے اثر ویلے نا فاطمہ چلیاں جاندیاں سن تے اج نہ گئیاں. فاطمہ کی گل ہے اج تو گئی نہیں, مغرب ہو گئی ہے. ابا جی میں نہیں جانا. فرمایا کیوں؟ اے علی آندا میں ابو جہل دی بیٹی نے شادی کرنا چاہتا. تو بیٹی نو کی کیا؟ فرمایا بیٹی اگر آج رات ہی تینوں موت آ گئی نا تو علی نہ ناراض ہو کے آئی ہے, محمد نے تیرا جنازہ بھی نہیں پڑھانا. تے اسی کڑیاں نو بھی آنے ہیں تینوں ایک گل کرے نو 5 اگوں سنانیاں. لے تیرے بھرا ایڈے ایڈے وڈے دشکرے کدے واسطے نے بولتے نہیں, یہ بہنوئیاں نے کٹن واسطے ہی نہیں. اسی تو یہ آنے ہیں نا, لیکن پیغمبر فرما رہے ہیں فاطمہ علی نہ ناراض ہو کے آئی ہے, ایسے حالت تینوں موت آ جائے محمد نے تیرا جنازہ نہیں پڑھانا. حضرت علی واسطے نکلے, علی مسجد نبوی دے سین چ لمبے پے نے. کہندے نے قوم یا ابا تراب, ابو تراب اٹھ وئی کیا نا ابو جہل دی بیٹی نے شادی کرنی ہے.
محمد دی دشمن دی بیٹی تے محمد دی بیٹی ایک گھر چ نہیں رہ سکتی تے نال کی فرمایا فاطمہ تو بذات منی اے علی سن لے فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے فمن اغضبها فقد اغضبنی جن نے فاطمہ نو ناراض کیتا ہے انہیں مینوں محمد نو ناراض کیتا ہے اگے تجھی روایت فَإِنَّمَا هِيَ بِذَاتٌ مِّنِّي يُرِيبُنِي مَا أَرَابَهَا وَيُوزِينِي مَا آزَاهَا فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے جس چیز تو فاطمہ نو کسی نے پریشانی پہنچائی اسی چیز تو مینوں پریشانی آئے گی مراد کی جنہیں میری فاطمہ نو پریشان کیتا ہے انہیں مینوں محمد نو پریشان کیتا ہے حضرت اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے اللہ اکبر کبیرہ فاطمہ جیڑی سی دوجی روایت پھر آج جو تحسین پیش کر دیا نے حضرت فاطمہ الزہرا دا نشست و برخاست عادات خصائل طرز گفتگو حضرت فاطمہ دا چلنا یہ سارا کچھ اماں جی عائشہ فرما دیا نے آپ دے اپنے ابے محمد رسول اللہ نہ ملتا جب فاطمہ گفتگو کر دیا